सुनिए सुनिए पलटा था नबी के कहने पे सूरज भी अली के कदमों में कहता था अदब से सल्ले अला कहता था अदब से सल्ले अला एक तेरा इशारा काफी है कहता था अदब से सल्ले अला एक तेरा इशारा तो आड़े की तरह शेर है बड़ी लंबी में एक एक शेर आ रहा एक मंग बक्ता सुनिए पलता हूँ नबी के लंगर पर खाता हूँ मैं सदका जहरा का मैं पहले क्या मैं अपने कार पढ़ रहे हैं बोलो जरा सुभान अल्लाह सुनिए पलता हूँ नबी के लंगर पर खाता हूँ मैं सदका सहरा का केड़ा खांदा की कहंदा हसनैन अली जो देते हैं हसनैन अली जो देते हैं बस इस पे गुजारा काफी है हसनैन अली जो देते हैं बस इस पे गुजारा है हसनैन अली जो देते हैं बस इस पे गुजारा काफी है मंगता हूँ मैं आले सहरा का एक ये तवारा ऐ काश तमन्ना हो पूरी आखिरी शेर ऐ काश तमन्ना हो पूरी हो जाए सदाकत मंजूरी ऐ काश तमन्ना हो पूरी हो जाए सदाकत मंजूरी थे सुनिए ऐ काश तमन्ना ओ पूरी हो जाए सदाकत मंजूरी ऐ काश तमन्ना हो पूरी हो जाए सदाकत मंजूरी की मंजूरी ऐ काश तमन्ना हो पूरी हो जाए सदाकत मंजूरी के महशर में जो पंज तन ये कह दे तवज्जो महशर में जो पंज तन ये कह दे नौकर है हमारा काफी है महशर जो पंज तन ये कह दे नौकर है हमारा सुफने दे विच मैनू माही मिले सुफने दे विच मैनू माही मिले ते मैं गल विच पा लिया डा शेर ओडियो सुभान अल्लाह कबूल।
सुफने दे विच मैनु माही मिले ते मैं गल विच पा लिया बा डरदी डरदी मारी अख ना खोला किते फेर विछड़ना जा डरती मारी अख ना खोला किते फेर विछड़ना जा रात भी पढ़ा तो खत्म नहीं होने सुभान अल्लाह का बदला बोलो कच्चा रंग ललारी वाला उस बाद आखिर शेर तीन वादा कितने तीन शेर कच्चा रंग ललारी वाला कच्चा रंग ललारी वाला इश्क तेरे दा और रंग मुहम्मद जेड़ा चढ़िया फेर ना लैंदा इश्क तेरे दा और रंग मुहम्मद जेड़ा चढ़िया फेर ना लैंदा तीसरा और आखिरी शेर तू पेली दे तू पेली दे सब जग बेली अन बेली बेली सजना बाज मोहम्मद बख्शा सुनजी जिसे हवेली सजना बाज मोहम्मद बख्शा सुनजी जिसे हवेली सजना बाज मोहम्मद बख्शा सुनजी जिसे हमें माशाल्लाह सुभान अल्लाह हजरत जी वकारिये थे शहरे इकबाल से तशरीफ लाए हुए अजीम मेहमान अजीम सनाखा मेरी मुराद सनाखा ने रसूल मद्दाहे हबीबे लबीब मोहतरम जनाब हाफिज मोहम्मद नवी बग्गा साहेब बड़े ही खूबसूरत अंदाज में इन्होंने अपनी हाजिरी को पेश किया। माशाल्लाह हर साल की तरह माशाल्लाह ये महफिल पाक अपने पूरे उरूज पर है। मैं अहले खाना को हदिया मुबारकबाद पेश करता हूँ और किबला करी साहब के वालिदैन मोहतरम जनाब चौधरी मोहम्मद खालिद दूर साहेब और उनकी अहलिया मोहतरमा अल्लाह इन बुजुर्गों का साया इस पूरे खानदान पे तादेर कायम और दायम रखे और इन भाइयों को अल्लाह मजीद आपस में प्यार में इत्तेहाद में अल्लाह रखे। माशाल्लाह मैं हर साल चूंकि इस महफल में हाजिरी देता हूँ मुझे वो वक्त भी याद है जब पहली महफल इस घर में हुई थी तो बहरहाल वक्त के दामन में इतनी गुंजाइश नहीं कि मैं मजीद कलिमात आप अबाब के सामने पेश करूँ। एक कथा पेश करना है नारा लगवाना है माइक हजरत साहब की बुला के हवाले हर साल अपनी अकीदत और मोहब्बत का इजहार करते हुए अहले खाना महफल का इंतजाम सराम करते हैं तो सुनिए साइम चिश्ती क्या कहता है। साइम चिश्ती कहते हैं जिन्हों सोने दे नाल प्यार होंदा ओनू लगदा सोने दा मिलाद चंगा जिन्हों हुजूर दा मिलाद चंगा लगदा डट के आके सुभान अल्लाह
ਭਾਵੇਂ ਹਾਲ ਚ ਬੈਠਾ ਭਾਵੇਂ ਬਾਹਰ ਬੈਠਾ ਆਪਣੀ ਅਕੀਦਤ ਤੇ ਆਪਣੇ ਮੁਹੱਬਤ ਦਾ ਇਜ਼ਹਾਰ ਕਰਕੇ ਡਟ ਕੇ ਬੋਲੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਹੁਣ ਮੈਂ ਵੇਖਣਾ ਉਹ ਕਿਹੜਾ ਕਿਹੜਾ ਅਕੀਦਤ ਲੈ ਕੇ ਬੈਠਾ ਜਿਹਨੂੰ ਹਜ਼ੂਰ ਦਾ ਮਿਲਾਦ ਚੰਗਾ ਲੱਗਦਾ। ਸੁਣ ਮੇਰੀ ਨੌਕਰੀ ਮੁਕੰਮਲ, ਮਾਇਕ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਦੇ ਹਵਾਲੇ, ਜਿਹਨੂੰ ਸੋਹਣੇ ਦੇ ਨਾਲ ਪਿਆਰ ਹੁੰਦਾ ਉਹਨੂੰ ਲੱਗਦਾ ਸੋਹਣੇ ਦਾ ਮਿਲਾਦ ਚੰਗਾ। ਮਜ਼ਾ ਦੱਸ ਖਾਂ ਕਾਂ ਦਾ ਹੈ ਚੰਗਾ ਜਾਂ ਹਲਵੇ ਦਾ ਹੁੰਦਾ ਸਵਾਦ ਚੰਗਾ। ਮਜ਼ਾ ਦਾ ਸਖਾ ਕਾਂ ਦਾ ਹੈ ਚੰਗਾ ਜਾਂ ਹਲਵੇ ਦਾ ਹੁੰਦਾ ਸਵਾਦ ਚੰਗਾ। ਓਏ ਮਦਦ ਮੰਗਣੀ ਨਬੀ ਤੂੰ ਸ਼ਿਰਕ ਆਖੇ, ਮਦਦ ਮੰਗਣੀ ਨਬੀ ਤੂੰ ਸ਼ਿਰਕ ਆਖੇ, ਕਰਦਾ ਲੱਗਦਾ ਹੀ ਹਿੰਦੂ ਇਮਦਾਦ ਚੰਗਾ। ਮਦਦ ਮੰਗਣੀ ਮਦਦ ਮੰਗਣੀ ਮਦਦ ਮੰਗਣੀ ਨਬੀ ਤੂੰ ਸ਼ਿਰਕ ਆਖੇ, ਕਰਦਾ ਲੱਗਦਾ ਹੀ ਹਿੰਦੂ ਇਮਦਾਦ ਚੰਗਾ। ਕਸਮ ਖਾ ਕੇ ਸਾਇਮ ਨੂੰ ਇਹ ਦੱਸ ਦੇ ਸਹੀ ਹੈ ਰਾਏ ਪਿੰਡ ਚੰਗਾ ਜਾਂ ਬਗਦਾਦ ਚੰਗਾ। ਕਸਮ ਖਾ ਕੇ ਸਾਇਮ ਨੂੰ ਦੱਸਦੇ ਸਹੀ ਹੈ ਰਾਏ ਵਿੰਡ ਚੰਗਾ ਜਾਂ ਬਗਦਾਦ ਚੰਗਾ। ਔਰ ਸੁਣ ਨਾਰਾ ਜਿਹੜਾ ਲਗਵਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ, ਸੱਚ ਵਿੱਚ ਕਿਤਨਾ ਇਹ ਕੂੜ ਕੱਢ ਦਿਆਂਗੇ, ਬੂੜੀਆਂ ਦੇ ਬੂੜ ਤੇ ਚਬੂੜ ਕੱਢ ਦਿਆਂਗੇ। ਡਟ ਕੇ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਆਪਣੀ ਹੈ, ਗੱਜ ਕੇ ਬੋਲੇ ਸੱਚ ਵਿੱਚ ਕਿਤਨਾ ਏ, ਸੱਚ ਵਿੱਚ ਕਿਤਨਾ ਏ ਕੂੜ ਕੱਢ ਦਿਆਂਗੇ, ਬੂੜੀਆਂ ਦੇ ਬੂੜ ਤੇ ਚਬੂੜ ਕੱਢ ਦਿਆਂਗੇ। ਸਾਨੂੰ ਕਦੀ ਲੋੜ ਏ ਸੈਰ ਸ਼ੈਰ ਕਰੀਏ, ਮੁਨ ਕਰਾ ਅਸੀਂ ਤੇ ਨਾਰਿਆਂ ਦੇ ਨਾਲ ਹੀ ਤੇਰੀ ਧੂੜ ਕੱਢ ਦਿਆਂਗੇ। ਨਾਰਾਏ ਤਕਬੀਰ, ਨਾਰਾਏ ਰਿਸਾਲ, ਨਾਰਾਏ ਰਿਸਾਲ। خطاب لا جواب کے لیے، خطاب بے مثال کے لیے للکار اہل سنت حضرت علامہ مولانا صاحبزادہ عبدالحمید چشتی صاحب کے شاگرد خاص خطیب پاکستان مقرر رضی شان حضرت علی سلام علی سید الانبیاء والمرسلین والا آلہ والا آلہ واصحابہ اجمعین، اما بعد فوز باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ورفعنا لك ذکرک، صدق اللہ العظیم وصدق رسوله النبی الکریم، ان اللہ وملائکته یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ مل کے بواز بلند پڑھو، الصلاۃ والسلام علیک یا سید یا رسول اللہ والا آلک و صحابک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا نبی اللہ والا آلک و صحابک یا نور اللہ۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد تاجدار ارب و عجب فخر بنی آدم مولا کل ختم الرسول احمد مجتبی حضرت سرور محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس دے اندر ہدیہ درود و سلام عاجزانہ غریبانہ مسکینانہ پیش کرنے تو بعد صاحب صدر عظیم المرتبت مسلمان ساتھیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اج دی حسین محفل، محفل میلاد مصطفی اس گھر دے اندر انعقاد پذیر ہے۔ اللہ تعالیٰ میرا پڑھنا تہاڈے ساریاں دا سننا اپنی بارگاہ وچ قبول تے منظور فرمائے۔ قاری محمد شہباز چراہی صاحب، انہاں دی آواز اندر، علم اندر، سوز اندر اللہ تعالیٰ مزید برکتاں عطا فرمائے۔ اے نیرے نقیب نہیں، الحمدللہ پورے عالم دین نے تے پورے خطیب نے میری انہاں جوگی آواز تے نہیں، لیکن میں کچھ ٹوٹے پھٹے اپنے الفاظ تہاڈے ذہن نشین کرنے نے تے صرف چند گھڑیاں تہاڈے نال گفتگو کرنی ہے تے میں ترلے پا پا کے تہاڈے کو ذکر نہیں کرانا، کیونکہ ذکر ترلے پروا کے کروان والا نہیں کہ میں تہاڈے اگے ہاتھ جوڑا آکھو سبحان اللہ آکھو ماشاء اللہ۔ بھائی ترلے پوانے نے تے نواز شریف تے زرداری ہراں پوانے نے، سرکار دا ذکر میں تہاڈے ترلے پا پا کے سونے محبوب دا ذکر کرواں میرے کو نہیں ہوندا۔ جنوں سرکار دا ذکر چنگا لگدا ہے او ڈٹ کے آکھے سبحان اللہ، انج آپ ہی تہاں سبحان اللہ دی چھل دینی ہے۔ بار بار میں تہانوں نہیں کہنا، اے جڑے اچھے بچے نے ایک منٹ تو پہلا کھڑے ہوو، شاباش، تسی تینے چارے کھڑے ہوو ماشاء اللہ،
اٹھو آپ بھی آپ بھی اٹھے جلدی سے ماشاءاللہ وہ ادھر چلے جائیں پیچھے شاباش شاباش وڈے تھوڑا جی نے قریب ہو جاؤ اللہ تعالیٰ عزت برکت عطا فرمائے ماشاءاللہ تسی بھی تھوڑا جا قریب ہو جاؤ ماشاءاللہ ماشاءاللہ آپ بھی چلے جاؤ آپ بھی شاباش اگر تسی بھی تھوڑا جا قریب قریب ہو جاؤ تو برکت پہ آ جائے گی ماشاءاللہ ہن توجہ میرے والے میں دوران خطبہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے اللہ فرماندا وارفانا لاکا ذکرک اے محبوب اساں تہاڈا ذکر تہاڈی خاطر بڑا بلند کر چھڈیا ہے اللہ فرماندا ہے اے محبوب اساں تہاڈا ذکر تہاڈی خاطر بڑا بلند کیتا ہے میں عرض کیتی مولا کنا کو بلند کیتا ہے اللہ فرماندا ہے جتھوں تک میں خدا دی خدائی ہے اوتھوں تک میرے حبیب دی مصطفائی ہے جتھوں تک میں خدا دی خدائی ہے اوتھوں تک میرے حبیب دی مصطفائی ہے حضرات گرامی ہر چیز دا ذکر قرآن دے اندر ہے زمینہ دا ذکر قرآن دے اندر آسمان دا ذکر قرآن دے اندر چاند دا ذکر قرآن دے اندر ستاریاں دا ذکر قرآن دے اندر میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم حضور معراج دی رات نو لا مکان دیاں بلندیاں تے جان تے ذکر قرآن دے اندر اگوشے رحمت وچ ڈیرا لگان تے ذکر قرآن دے اندر حضور راتو رات واپس آؤں تے ذکر قرآن دے اندر میرے نبی اپنے بستر تے آرام فرمان تے ذکر قرآن دے اندر حضور کالی کملی دی چادر اوڑن تے ذکر قرآن دے اندر زیتون دا تیل میرے نبی دیاں زلفاں نوں مس ہو گیا تے ذکر قرآن دے اندر حضرات گرامی انجیل میرے نبی دے لباں نوں مس ہو گیا تے ذکر قرآن دے اندر حضور مدینے دے اندر ذکر قرآن دے اندر حضور مکے دے اندر ذکر قرآن دے اندر والدین دا ذکر قرآن دے اندر شہیداں دا ذکر قرآن دے اندر پہاڑاں دا ذکر قرآن دے اندر بلندیاں دا ذکر قرآن دے اندر چوٹیاں دا ذکر قرآن دے اندر ہر چیز دا ذکر قرآن دے اندر ہے تے قرآن سارے دا سارا میرے مصطفیٰ دیاں نعتاں بن کے نازل ہویا ہے قرآن سارے دا سارا میرے مصطفیٰ دیاں نعتاں بن کے نازل ہویا ہے حضرات گرامی ذرا توجہ جانا اللہ اکبر کبیرہ میرے کریم نبی دے نال پیار کرن والیو اللہ فرماندا ہے میں اپنے یار دا ذکر بڑا بلند کر چھڈیا ہے آو میرے کریم نبی دے غلاموں حضور دے نال محبت کرن والیو اج تسی سرکار دی ذکر دی محفل سجا کے بیٹھی ہو اج تانوں خطاب کرن والا میں واں سنن والے تسی ہو لیکن او محفل کنی حسین ہوے گی جدے وچ خطاب کرن والا آمینہ دا لال ہوے گا سنن والا ابو بکر تے کالے رنگ دا بلال ہوے گا آو میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال پیار کرن والےو اللہ فرماندا ہے میں سونے دا ذکر بڑا بلند کر چھڈیا ہے اللہ فرماندا ہے سونیا تیرا ذکر کسے مولوی دا محتاج نہیں سونیا تیرا ذکر کسے قاری دا محتاج نہیں سونیا تیرا ذکر کسے نعت خان دا محتاج نہیں اے سونیا تیرا ذکر کوئی کرے یا نہ کرے وارفانا لاکا ذکرک میں تیرا ذکر بڑا بلند کر چھڈیا اللہ فرماندا میں تیرا ذکر بڑا بلند کر چھڈیا آو میرے کریم نبی دے نال پیار کرن والےو میرے کریم نبی تشریف فرمانے تے صحابہ دا جمع غفیر ہے تے میرے کریم نبی تشریف فرمانے کائنات آلیو میرے نبی حجامت پہ کراندے نے کوئی آندا نبی دیاں زلفاں دے بال میں لینے نے کوئی آندا نبی دیاں زلفاں دے بال میں لینے نے کوئی آندا نبی دیاں زلفاں دے بال میں لینے نے میرے کریم نبی نے فرمایا اے میرے صحابہ جی آقا فرمایا اپنیاں لینا سدیاں کر لو اج میرا دل کر دے میں توانوں آپ ہی اپنیاں زلفاں دے وال عطا کر دیواں میرا
دل کر دے میں تھانو آپ ہی اپنی زلفاں دے وال عطا کر دیواں کاہے نہ تالیو حضرت ابو بکر صدیق وی تشریف فرمانے آپ نے نبی کریم دیاں زلفاں دے وال لینے تے لے کے مسلمانوں اپنے گھر دے اندر چلے گئے نے جا کے اچھی جگہ لبیے تے نبی دیاں زلفاں دے وال رکھ چھڑے نے حضرت ابو بکر صدیق فرماندے نے تھوڑا جیا ویلا گزری ہے مینوں قرآن پڑھن دی آواز پئی آندی ہے کوئی بڑے درد دے نال قرآن پیا پڑھ دے کوئی بڑے پیار دے نال قرآن پیا پڑھ دے کوئی بڑے درد دے نال قرآن دی تلاوت پیا کر دے حضرت ابو بکر صدیق فرما دے نے میں بیکھی ہے منو قرآن پڑھن والا نظر نہیں پیاندا قرآن دی تلاوت کرن والا نظر نہیں پیاندا حضرت ابو بکر صدیق فرما دے نے میں اس بارگاہ چ چلا گیا جڑا بیٹھا تے فرشاں تے آندے تے کلاں عرشاں دیاں تسدائے جڑا بیٹھا تے فرشاں تے آندے تے گلاں عرشاں دیاں دسدے مسلمانوں حضرت ابو بکر صدیق نبی کریم دی بارگاہ تشریف لی آئے عرض کیتی سونیاں ودوہا دے چہرے والیا ولہل دیاں زلفاں والیا حامیم دے کنڈلاں والیا علم نشرہ دے سینے والیا اے سونیا میرے گھروں قرآن پڑھن دی آواز پئی آندی ہے لیکن قرآن پڑھن والا نظر نہیں پیاندا قرآن دی تلاوت کرن والا نظر نہیں پیاندا میرے کریم نبی مسکرائے میرے نبی نے فرمایا ابو بکر کدھرے تو بھی میریاں زلفاں دے وال تے نہیں لے گیا عرض کیتی سونیا میں بھی تواڈیاں زلفاں دے وال کھڑے نے میرے کریم نبی مسکرائے حضور نے فرمایا ابو بکر تائیوں تے تیرے گھروں قرآن پڑھن دی آواز پئی آندی ہے کیونکہ تیرا گھر بھی شانہ والا تے میری زلف دا وال بھی برکت والا ہے تیرا گھر بھی شانہ والا ہے تے میری زلف دا وال بھی برکت والا ہے مسلمانوں ذرا توجہ جانا وا تسی دائیں بائیں توجہ نہیں کرنی کوئی شرارت کردا پیا کرے کوئی آندا جاندا او دے ول توجہ نہیں کرنی کیونکہ ذکر عام ذکر نہیں اے ذکر آمینہ تے لال محمد دا ذکر ہے توجہ صرف ذکر ول رکھنی ہے مسلمانوں ذرا توجہ جانا حضور نے فرمایا ابو بکر تیرا گھر بھی شانہ والا ہے تے میری زلف دا وال بھی برکت والا ہے تے اللہ نے فرشتیاں نو حکم دتا فرشتیاں اج میرے یار دا یار میرے یار دیاں زلفاں دے وال لے گیا ہے اوے فرشتیاں جاؤ میرے یار دے کر دے قریب چار چفیر قرآن دی تلاوت کرنی شروع کر دیو آہو میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال پیار کرن والے ہو حضور دے غلام ذرا توجہ جانا اللہ اکبر کبیرہ نبی کریم دیاں زلفاں دی گل پیا کردا جاں آہو نبی کریم دیاں زلفاں دی گل ہی کردا جاواں حضرت خالد بن ولید مسلمانوں جنگ کردیاں آپ دے سر دی ٹوپی گم ہو گئی آپ نے اپنے یاراں نوں آکھیا اوئے یاراں
میرے سر دی ٹوپی گم ہو گئی ہے، آو میرے سر دی ٹوپی لبھی ہے، مسلمانو یارانو نال لیا تے سر دی ٹوپی پہ لب دینے ایک مقام تو سر دی ٹوپی لب گئی ہے، کائنات علیو حضرت خالد بن ولید نے سر تے دوبارہ ٹوپی رکھی ہے تے مسلمانو جنگ کرنی شروع کر دیتی ہے، جنگ پہ کر دینے بڑی تیزی دے نال، آپ دی تلوار پہ چل دیئے تے یاران آکھیا اے خالد بن ولید ٹوپی دا کی کمال ہے، حضرت خالد بن ولید آندے نے اوے یارو اس ٹوپی دا کوئی کمال نہیں، اس ٹوپی دے اندر محمد دی زلف دے وال دا کمال ہے، کائنات علیو تاں دی اسی گلی گلی بازار بازار کریا کریا بستی بستی نگر نگر اس گل دی دکھائی بدینیا، کوئی زلفاں چھلے او چھلے کوئی زلفاں، تھوڑا جہا بولو یار، تھوڑا جہا زور تے لاؤ نا، کچھ نہیں تھوانو ہوندا، اگر زور لانے نال کوئی بندہ مردا ہوندا تے سب تو پہلا مولوی مر گئے ہوندے، تسی بھی بولو کو تھوڑا جہا اپنی زبان نو حرکت دیو، اگر کل زبانہ بند ہو جان گیا یہ زبان بولے گی نہیں، ہاتھ چوک کے گواہی دیو گے، قسم خدا دیئے ہاتھ تھوتے گواہی دے، تے نالے سونے دیاں زلفاں دی گل، میرا نبی اپنے روزے چھ اتنا راضی ہوئے گا، ساڑا ایمان تے عقید ہے اسی درود پڑیئے مدینے والا سوندہ بھی ہے، تجیڑا پڑ دے مدینے والا انو ویختہ بھی ہے، ساڑا ایمان تے عقید ہے، تے مسلمانو جی دو تسی سرکار دیاں زلفاں دا ذکر کرو گے، میں بھی سرکار دیاں زلفاں دا ذکر پہ کرنا، تسی سارے بھی سرکار دیاں زلفاں دا ذکر پہ کر دیو، مدینے والا اپنے روزے ویچ راضی ہوئے گا، آج میرے غلام بے کے فلاں بستی دی اندر، فلاں میرے غلام دے گھر دی اندر، آج میرے غلام بے کے میریاں زلفاں دا تذکرہ پہ کر دینے، مسلمانوں اپنے خطانوں بلاند کرو مسلمانوں، لیکن میں صدقے جامعہ قربان جامعہ، کوئی نوائے شریف دے جلسے تے خات چک دے، کوئی مران خان دے جلسے تے خات چک دے، لیکن تُسے کٹے مقدران والے ہو جنہ آمینہ دے لال دے جلسے تے خات چکے نے، ہون آپ نے اپنے خط لہرا لہرا گیا کھو، کوئی زلفان یوں چھلے کوئی زلفان چھلے چھلے کوئی زلفان چھلے، سارا جنگ سونا اے میرے آقا تو تھلے او تھلے، میرے آقا تو تھلے تھلے، میرے آقا تو تھلے او تھلے، آتھا ہے جی کٹو ذرا بار جدی آتھ سلامت نے، بزرگانو معافی ہے بزرگ جسے نہ مرضی پڑھن، بزرگانو معافی ہے نوجوان کٹو ذرا آتھ، سارا جنگ سونا اے میرے آقا تو تھلے تھلے، میرے آقا تو تھلے میرے سونے تو، سبحان اللہ ماشاءاللہ، بس دے رہو حضور دیاں زلفاں، سبحان اللہ، حضرت ابو بکر صدیق اپنے کاروے چلے گئے تھے، اللہ دا قرآن پڑھن دی آواز پیان دی ہے، اچھی آنکھو دب کے آنکھو، میں تو انو اگے بھی کہا کہ میں بار بار کہنا نہیں کہ آنکھو سبحان اللہ، اون جنہیں سبحان اللہ اون جنہیں نانا آکھیا، پریشانی ہونا پائی جانے نہ دے بیمار ہو گئے، اللہ تعالیٰ نے صحت والی تندرستی صحت والی زندگی عطا فرمائے، لیکن میں بڑا راضی ہوں پتہ کس غلط ہوں کہ پائی جان بیمار ہوئے نے، انہوں نے کہا اے اللہ دی سبرد سرکار دا ذکر بند نہیں کر سکتے، اے نا دی عظمت نو سلام ہے کہ نا سرکار دا ذکر جاری رکھے ہے، اس ذکر دی صدقی اللہ تعالیٰ نے شفا عطا فرمائے، سب آکھو آمین، اچھی وادنا آکھو آمین، حضرات اگرامی میرے کریم نبی دے نال پیار کر، حضور دے غلام ہو، حضور آئے تب ماں باپ نو عزتہ ملیاں، حضور آئے
تے غریباں دا سہارا بن گئے حضور آئے تے یتیماں دا سہارا بن گئے حضور آئے تے قسم خدا دی جڑے جانور بول نہیں سنا سکدے جڑے جانور بول نہیں سنا سکدے او بھی میری سرکار دے نال اپنیاں بولیاں بول دے نے تے گلاں کر کے دس دے نے سونے دی آمد دی خوشی اندر شیطان نے بھی میلاد دی راتی اللہ کول کچھ منگیا اللہ جی مینوں وی کچھ دیو اللہ جی مینوں وی کچھ دیو اللہ نے فرمایا تو تے شیطان ہے تو نلائن ہے تو مردود ہے نکل جا تینوں کچھ نہیں لبنا اللہ جی مینوں کچھ دے دیو اللہ فرمایا تو شیطان ہے تو نلائن ہے تو مردود ہے تو چلا جا تے شیطان آندا ہے اللہ جی میں ماننا میں شیطان ہاں میں نلائن ہاں میں مردود ہاں میں ماننا میں شیطان ہاں اللہ نے فرمایا پھر ٹر جا آندا سن اللہ میں شیطان ہاں مردود ہاں نلائن ہاں میں منیا پر جیڑا آون والا ہی او تے رحمت للعالمین ہاں او جیڑا آون والا ہے او تے رحمت للعالمین ہے اللہ او دے صدقے ہی دے دے اللہ او دے صدقے ہی مینوں معافی دے دے اللہ نے فرمایا اوہ شیطانہ میں تنوں معافی دینی تو نہیں سی لیکن ہون تو میرے یار دا نا لے لے آئے چل ٹھیک ہے مانگ کی مانگنا شیطان آندا اللہ جی جدو تسا مینوں جنت اندرو کڈیا سی نا تے اس دن تو لے کے اج تک ایک فرشتہ روزانہ ہی مینوں ایک کھچ کے تھپڑ ماردا ہے اس تھپڑ دی درد جڑی ہے اگلی صبح تک ہوندی ہے اللہ جی مینوں اس تھپڑ کولوں معافی تے لے دیو اللہ نے فرمایا جا شیطانہ شیطان ہی نکلیا ہے جا مردود مردود ہی نکلیا ہے اوئے منگی آ تے ایک چپیڑ دی معافی منگی آ اج محمد دا وسیلہ پا کے صدقہ دے کے محمد دے خدا کولوں کدی معافی مانگ لیندا تے محمد دے خدا نے جہنم دے سارے دروازے بند کر کے جنت دے سارے دروازے کھول چھڑ منگی ہے تے چپیڑ دی معافی منگی ہے اگر شیطان بھی مانگ لیندا تے جہنم دے دروازے بند ہو جانے سن حضرات گرامی حضور آئے تے خوشیاں ماں باپ دی عزتاں ملیاں میرے کریم نبی دے نال پیار کرن والے ہو حضور دی بارگاہ وچ ایک غلام لگا ہوندا ہے جدا نائد داہیہ قلبی اے بعد وچ کلمہ پڑھ کے مسلمان ہویا ہے ایک دن حضور دی بارگاہ وچ لگا ہوندا ہے تے پورا پیر تھلے نہیں پیا لاندا پیر دا گلا پنجا پھبا تھلے لگا کے ٹردا پیا ہوندا ہے تے میرے کریم نبی تشریف فرمانے حضور نے فرمایا داہیہ اج کی گل ہے پورا پیر تھلے کیوں نہیں پیا لاندا پیر دا گلا پنجا پھبا تھلے لگا کے ٹردا پیا ہوندا ہے پورا پیر تھلے کیوں نہیں لاندا آندا سونیا میں اللہ دی چھوٹی چھوٹی مخلوق کو پہ ڈرنا کدھر میرے پیراں تھلے آ کے مر نہ جاوے میرے نبی دیاں اکھاں وچوں آنسو نکل آئے حضور نے فرمایا داہیہ اج تینوں اللہ دی چھوٹی چھوٹی مخلوق دا خیال آ گیا ہے لیکن وہ جڑی پانچ سال دی بچی زندہ دفن کیتی آدھا تینوں کدی خیال نہیں آیا آندا سونا جدو مینوں بچی دا خیال آندا ہے میرا دل ہون دے آنسو روندا ہے میں رونا میرے نبی نے فرمایا دائی آج یا میرے سارے غلام بیٹھے نے میرے صحابہ بیٹھے نے آج انہوں نے واقعہ ماجرا سنا تے صحیح کس طرح بچی نو زندہ درگور کیتا صحیح کس طرح بچی نو لے کے گیا سی آندا سونا مینوں کچھ گلاں یاد نے کچھ بھل گئیاں نے میں سنا نہیں سکدا حضور نے فرمایا دائی آج میرے غلام بیٹھے نے جڑیاں یاد نہیں مینوں اوہی سنا مینوں اوہی سنا آندا حضور زمانہ جخلیت ماں دا مقام کوئی نہیں باپ دا مقام کوئی نہیں جس گھر دے اندر بچی پیدا ہوندی ہے اس گھر دے اندر صفے ماتم وچ جاندا ہے سونیا میرے گھر دے اندر رون والا ایک مہمان سی تے میں 5 سال واسطے مختلف ملکاں دے اندر عربی ماما دے اندر تجارت کرن واسطے چلیا سا تے میں اپنی بیوی نو حکم دے کے گیا بی بی میں 5 سال واسطے مختلف ملکاں عربی ماما دے اندر تجارت کرن واسطے چلیا واں اگر میرے گھر دے اندر بیٹا پیدا ہویا نو پالی پوسی اونوں جوان کری اگر بیٹی پیدا ہوئی تے اونوں زندہ درگور کر دئی آندا حضور میں اپنی بیوی نو حکم دے کے چلا گیا واں آندا حضور میں 5 سال مختلف ملکاں دے اندر تجارت کردا رہیا 5 سال تو بعد میں اپنے گھر دے اندر آیا واں آ کے دروازے تے دستک دتی ہے اندروں ایک 5 سال دی عمر دے قریب ایک بچی آئی ہے اس بچی نے آ کے دروازہ کھولیا ہے آندا حضور میں اپنی بیوی نو پوچھیا اے بی بی
اے بچی کون ہے داہیا دی بی بی بول کے آندی ہے داہیا تیری بیٹی ہے میں اینو جنم دیتا ہے آندا حضور میں اپنی بیوی نو خوب غصے ہویا میں تے تینو حکم دے کے گیا سا اگر بیٹا پیدا ہویا اونو پالی پوسی اونو جوان کری اگر بیٹی پیدا ہوئی تے اونو زندہ در گور کر دئی آندا حضور میں اپنی بیوی نو غصے ہویا میں اپنی بیوی نو حکم دے کے گیا سا لیکن میری بیوی نے حکم دی تکمیل نہیں کیتی آندا حضور میں اپنی بیوی نو آکھیا تو تے رشتہ دار اندر میری نک کٹوا چھڑیے تو تے مینوں منہ بخالے دے قابل نہیں چھڈیا چل جلدی کر اینو اج ہی غسل کرا اج ہی اینو میں زندہ دفن کر کے اپنی عزت بخال کراں گا آندا سونیا میں اپنی بیوی نو حکم دے دی تینو ہن غسل کرا داہیا دی بیوی مسلمانوں بچی نو لے گئی ہے غسل کران واسطے مسلمانوں داہیا دی بیوی بچی نو غسل بھی کران دی ہے تے غسل کران دیا کران دیا داہیا دی بیوی کدی بچی تے پانی پاندی ہے کدی بچی تے رخسار چومدی ہے کدی بچی دی پیشانی چومدی ہے کدی بچی دے لباں نو بوسا بھی دیندی ہے کدی بچی دی پیشانی چومدی ہے پھر کدی پانی پاندی ہے کدی بچی دے نال پیار پہ کر دی ہے تے بچی توتلی زبان دے نال بول کے آندی ہے نی اما اج کی گل ہے اج بڑا پیار پہ کرنی ہے ماں اج تیرا عجیب نخلانا ہے نی اما اج تک تو انج دا نہیں نخلایا اج کی گل ہے اما کدی پانی پانی ہے کدی رک جانی ہے کدی میری پیشانی چومنی ہے کدی میرے لب چومنی ہے اما اج تیرا عجیب نخلانا ہے تے ماں جو ہوئی ماں آندی ہے نی بچیے تو کی جانے اج تیرے نال کی بیتن والی ہے بچیے تو کی جانے اج تیرے نال کی ہون والا ہے مسلمانوں ذرا توجہ جانا درد دل رکھن والے ہو اپنیاں بچیاں دے نال پیار کرن والے ہو تیاں تے رحمت ہوندیاں نے لیکن داہیا دی بچی ول خیال کریا جے داہیا دی بیوی بچی نو نخلا کے غسل کرا کے باہر لے آئی ہے داہیا آندا حضور میں بچی نو بازو تو پھڑے ہے تے میں لے کے نکلن لگا اگے میری بیوی آ کے کھڑی ہو گئی ہے آندی ہے دایا میری بچی نو نہ لے کے جا میں بڑے لاڈاں دے نال پالیا ہے میں بڑے لاڈاں دے نال پرورش کیتی ہے میں بڑے نال پالیا ہے اے دایا اے تیری بھی بیٹی ہے میری بھی بیٹی ہے اے دایا میری بچی نو نہ لے کے جا آندا حضور میں اپنی بیوی نو دکا ماریا پیچھے ہٹ جا مینوں اپنا کام کرن دے آندا حضور میں بچی نو بازی تو پھڑ کے لے کے دروازے چوں باہر نکلیا وا تے میری بیوی بازو کھلار کے کھڑی ہو گئی ہے اے دایا اے بچی بڑی معصوم ہے بچی نو نا لے کے جا بچیاں نال پیار کیتیاں رب راضی ہوندا ہے دایا میری بچی نو نا لے کے جا آندا حضور میں اپنی بیوی دی ہک نہیں سونی بچی نو لے کے دروازیوں باہر اگاں گلیوں باہر محلیوں باہر نکل گیا آندا حضور اگاں ایک جنگل ویرانے دے اندر لے گیا وا تے جدوں ایک جنگل آیا اس جنگل دی اندر میں اپنی بچی نو سائڈ تے بٹھا دیتا ہے میں اپنی بچی نو آکھیا میں اپنی بچی نو کیا اے بچیے
ਇੱਥੇ ਸੈਡ ਤੇ ਹੋ ਕੇ ਬਹਿ ਜਾ, ਮੈਨੂੰ ਕੰਮ ਕਰਨ ਦੇ, ਮੈਂ ਕੰਮ ਕਰਨ ਲੱਗਾ ਵਾ। ਆਂਦਾ ਹਜ਼ੂਰ ਮੈਂ ਬੱਚੀ ਨੂੰ ਸੈਡ ਤੇ ਬਿਠਾ ਦਿੱਤਾ ਏ, ਮੈਂ ਬੱਚੀ ਨੂੰ ਸੈਡ ਤੇ ਬਿਠਾ ਦਿੱਤਾ, ਤਵੱਜੋ ਮੇਰੇ ਵੱਲ ਰੱਖੋ। ਆਂਦਾ ਹਜ਼ੂਰ ਬੱਚੀ ਨੂੰ ਸੈਡ ਤੇ ਬਿਠਾਇਆ ਏ, ਆਂਦਾ ਹਜ਼ੂਰ ਮੈਂ ਗੜਾ ਖੋਦਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ। ਮੁਸਲਮਾਨੋ ਤਾਇਆ ਗੜਾ ਪਿਆ ਖੋਦਦਾ ਏ, ਗੜਾ ਖੋਦਿਆਂ ਖੋਦਿਆਂ ਮੁਸਲਮਾਨੋ ਤਾਇਆ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਪਸੀਨਾ ਆ ਗਿਆ ਵੇ, ਤਾਇਆ ਦੇ ਕੱਪੜੇ ਪਸੀਨੇ ਨਾਲ ਭਰ ਗਏ ਨੇ। ਆਂਦਾ ਹਜ਼ੂਰ ਮੈਂ ਗੜਾ ਖੋਦ ਰਿਹਾ ਵਾਂ ਤੇ ਮੇਰੇ ਚਿਹਰੇ ਤੇ ਪਸੀਨਾ ਏ, ਮੇਰੇ ਕੱਪੜੇ ਪਸੀਨੇ ਦੇ ਨਾਲ ਭਰ ਗਏ ਨੇ। ਮੇਰੀ ਬੱਚੀ ਦੀ ਨਜ਼ਰ ਪੈ ਗਈ, ਆਂਦਾ ਹਜ਼ੂਰ ਮੇਰੀ ਬੱਚੀ ਤੋੜਦੀ ਆਈ ਏ, ਤੇ ਆਪਣੇ ਦੁਪੱਟੇ ਦੇ ਨਾਲ ਮੇਰੇ ਚਿਹਰੇ ਤੋਂ ਪਸੀਨਾ ਸਾਫ ਪਈ ਕਰਦੀ ਏ। ਆਂਦੀ ਏ ਬਾਬਾ ਵੇਖ ਤੇਰੇ ਚਿਹਰੇ ਤੇ ਪਸੀਨਾ ਆ ਗਿਆ ਏ, ਇਹ ਬਾਬਾ ਤੇਰੇ ਕੱਪੜੇ ਪਸੀਨੇ ਦੇ ਨਾਲ ਭਰ ਗਏ ਨੇ, ਇਹ ਬਾਬਾ ਤੇਰੇ ਚਿਹਰੇ ਤੇ ਪਸੀਨਾ ਏ, ਇਹ ਬਾਬਾ ਕਿਤਨੀ ਗਰਮੀ ਏ, ਇਹ ਬਾਬਾ ਯੂ ਜ਼ਮੀਨ ਵੀ ਬੜੀ ਸਖਤ ਏ, ਇਹ ਬਾਬਾ ਤੂੰ 5 ਸਾਲ ਤੋਂ ਬਾਅਦ ਘਰ ਅੰਦਰ ਆਇਆ ਏ, ਇਹ ਬਾਬਾ ਚੱਲ ਘਰ ਚੱਲੀਏ, ਮੇਰੀ ਮਾਂ ਦਰਵਾਜ਼ੇ ਵਿੱਚ ਖਲੋ ਕੇ ਉਡੀਕਦੀ ਹੋਣੀ ਏ, ਬਾਬਾ ਚੱਲ ਕਰ ਚੱਲੀਏ। ਆਂਦਾ ਹਜ਼ੂਰ ਮੈਂ ਆਪਣੀ ਬੱਚੀ ਨੂੰ ਗੁੱਸੇ ਹੋਇਆ ਵਾਂ, ਚੱਲ ਪਿੱਛੇ ਹੋ ਕੇ ਬੈਠ ਜਾ ਮੈਨੂੰ ਕੰਮ ਕਰਨ ਦੇ। ਆਂਦਾ ਹਜ਼ੂਰ ਬੱਚੀ ਡਰਦੇ ਮਾਰੇ ਪਿੱਛੇ ਹੋ ਕੇ ਬਹਿ ਗਈ ਹੈ, ਤੇ ਮੈਂ ਦੁਬਾਰਾ ਗੜਾ ਖੋਦਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ ਏ। ਆਂਦਾ ਹਜ਼ੂਰ ਮੈਂ ਗੜਾ ਖੋਦਦਾ ਜਾ ਰਿਹਾ, ਗੜਾ ਖੋਦਦਾ ਜਾ ਰਿਹਾ ਵਾਂ, ਗੜਾ ਖੋਦਦਾ ਜਾ ਰਿਹਾ। ਆਂਦਾ ਹਜ਼ੂਰ ਜਦੋਂ ਅੱਧੇ ਨਾਲੋਂ ਜ਼ਿਆਦਾ ਗੜਾ ਖੋਦ ਲਿਆ ਵੇ, ਆਂਦਾ ਸੋਹਣਿਆ ਕੰਬਲੀ ਵਾਲਿਆ ਫੇਰ ਦੁਬਾਰਾ ਮੇਰੀ ਬੱਚੀ ਉੱਠ ਕੇ ਮੇਰੇ ਕੋਲ ਆਈ ਏ। ਆਂਦੀ ਆ ਬਾਬਾ ਵੇਖ ਤੇਰੇ ਕੱਪੜੇ ਪਸੀਨੇ ਨਾਲ ਸਾਰੇ ਹੀ ਭਰ ਗਏ ਨੇ, ਇਹ ਬਾਬਾ ਚੱਲ ਕਰ ਚੱਲੀਏ, ਮੈਨੂੰ ਮਾਂ ਦੀ ਯਾਦ ਪਈ ਸਤਾਉਂਦੀ ਏ, ਏ ਬਾਬਾ ਮੇਰੀ ਛੋਟੀ ਜਿਹੀ ਉਮਰ ਏ, ਇਹ ਬਾਬਾ ਮੈਨੂੰ ਜੰਗਲ ਵੀਰਾਨੇ ਦੇ ਅੰਦਰ ਲੈ ਆਇਆ ਏ, ਇਹ ਬਾਬਾ ਚੱਲ ਕਰ ਚੱਲੀਏ। ਉਧਰ ਦਾਹੀਆ ਦੀ ਬੀਵੀ ਪਰੋਂਦੀ ਏ, ਜਿਹਨੇ 5 ਸਾਲ ਬੱਚੀ ਨੂੰ ਪਾਲਿਆ ਏ। ਮੁਸਲਮਾਨੋ ਜ਼ਰਾ ਤਵੱਜੋ ਜਾਨਾ, ਮਾਵਾਂ ਤੇ ਪੁੱਤਰਾਂ ਦਾ ਕੰਡਾ ਚੁਬਣਾ ਵੀ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਕਰਦੀਆਂ, ਮਾਵਾਂ ਆਪਣੇ ਪੁੱਤਰਾਂ ਦਾ ਪੱਛ ਲੱਗਣਾ ਵੀ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਕਰਦੀਆਂ। ਕਾਇਨਾਤ ਲਿਓ ਆਪਣੀਆਂ ਮਾਵਾਂ ਦੇ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਨ ਵਾਲਿਓ, ਦਰਦ ਦਿਲ ਰੱਖਣ ਵਾਲਿਓ, ਜਿਸ ਮਾਂ ਨੂੰ ਪਤਾ ਹੋਵੇ ਮੇਰੀ ਬੱਚੀ ਨੇ ਜਾਣਾ ਏ, ਫਿਰ ਮੇਰੀ ਬੱਚੀ ਨੇ ਵਾਪਸ ਨਹੀਂ ਆਉਣਾ। ਕਾਹੇ ਨਾ ਲਿਓ ਜ਼ਰਾ ਤਵੱਜੋ ਜਾਨਾ, ਅਗਰ ਪੁੱਤਰ ਗਲੀ ਮੁਹੱਲੇ ਦੇ ਅੰਦਰ ਲੜਦੇ ਖੋਣ ਝਗੜਾ ਹੋ ਜਾਏ ਤੇ ਮਾਂ ਨੂੰ ਪਤਾ ਚੱਲ ਜਾਏ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਦਾ ਝਗੜਾ ਹੋ ਗਿਆ ਏ, ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਕੋਈ ਪਿਆ ਮਾਰਦਾ, ਕਸਮ ਖੁਦਾ ਦੀ ਫਿਰ ਮਾਵਾਂ ਨੂੰ ਦੁਪੱਟੇ ਲੈਣੇ ਯਾਦ ਨਹੀਂ ਰਹਿੰਦੇ, ਮਾਵਾਂ ਨੂੰ ਜੁੱਤੀਆਂ ਪਾਣੀਆਂ ਯਾਦ ਨਹੀਂ ਰਹਿੰਦੀਆਂ, ਗਲੀਆਂ 'ਚ ਆ ਜਾਂਦੀਆਂ। ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਕੀ ਹੋਇਆ ਏ। ਮੁਸਲਮਾਨੋ ਜਿਸ ਮਾਂ ਨੂੰ ਪਤਾ ਹੋਵੇ ਮੇਰੀ ਬੱਚੀ ਨੇ ਜਾਣਾ ਵਾਪਸ ਨਹੀਂ ਆਉਣਾ, ਮੁਸਲਮਾਨੋ ਤਾਹੀ ਆਉਂਦਾ ਏ, ਮੈਂ ਬੱਚੀ ਨੂੰ ਦੁਬਾਰਾ ਤਾਬਾ ਮਾਰੀਆ, ਪਿੱਛੇ ਹੋ ਕੇ ਬਹਿ ਜਾ ਮੈਨੂੰ ਕੰਮ ਕਰਨ ਦੇ। ਆਂਦਾ ਹਜ਼ੂਰ ਬੱਚੀ ਬੈਠ ਗਈ ਏ, ਮੈਂ ਗੜਾ ਪਿਆ ਖੋਦਣਾ, ਜਦੋਂ ਗੜਾ ਖੋਦ ਦਿੱਤਾ ਗਿਆ, ਆਂਦਾ ਸੋਹਣਿਆ
मैं जो गड़ा खोद लिया मैं अज करके अपने बाजू खलार लेने ते अपने बच्ची नू आवाज मारी है ते मेरी बच्ची मेरी आवाज ते दौड़ी आई है ते जो बच्ची आई है मैं बच्ची नू धक्का मारिया है ते गड़े दे अंदर छोट दिता है मुसलमानों जरा तवज्जो जाना वा मेरे करीम नबी दे नाल प्यार करन वाले हो दाहिया हजूर नू वाकिया ते माजरा सुना रही है आंदा सोनिया जो बच्ची नू गड़े दे अंदर छुट आए ते मैं जल्दी जल्दी मिट्टी पानी शुरू की थी है ते जो मिट्टी डालता जा रहा वा ते मेरी बच्ची बोल के आंदी है ए बाबा मेरे ते मट्टी ना पा ए बाबा जिदू तू मेरे ते मट्टी पाना ए बाबा मट्टी दे अंदर छोटे छोटे पत्थर आ देने ए बाबा मेरे चेहरे ते पत्थर लग देने ए बाबा मैनू बड़ा दर्द आंदा है ए बाबा मैनू तकलीफ होंदी है ए बाबा मेरे ते मट्टी ना पा ए बाबा मैनू कर ले चल मेरी मां उड़ीकदी होनी है आंदा हजूर मैं बच्ची दी हेक नहीं सुनी मैं मिट्टी डालता जा रहा वा जिदू अद्धे नालों ज्यादा बच्ची दा साथ दसन लग पिया आंदा हजूर बच्ची आंदी है ए बाबा हुण मैं तेनू मना नहीं कर दी ए बाबा मेरे ते मट्टी पा के जाई ए बाबा तसली करके जाई ए बाबा मेरे ते मट्टी पा के जाई आंदा हजूर बच्ची ने नन्ने नन्ने हाथ मेरे अगे बन लेने ए बाबा मैं तेनू मना नहीं कर दी ए बाबा मट्टी पा के जाई हजूर दी अखां चू आंसू पे निकल देने मेरे नबी नाल रोंदे ने सिहाबा दियां सिसकियां बज गईयां सिहाबा भी रोण हजूर भी रोण दाहिया बाकिया माजरा प्या सुनांदे मेरे नबी फरमाया ए दाहिया जिदू बच्ची ने तोतली जुबान दे नाल बोल के तेनू आखिया पापा मैनू घर ले चल मेरी मां उड़ीक दी खोनी है मेरी छोटी जिनी उम्र है मेरी उम्र ते ख्याल कर ले दाइया तेनू ख्याल नहीं आया आंदा हजूर मैनू ख्याल नहीं आया हजूर ने फरमाया दाहिया अगे सुना आंदा हजूर मैं मिट्टी डालदा जा रहा मैं मिट्टी डाल दीती है बच्ची दनस गई है आंदा सोनिया मैं बच्ची नू दब दनस के घर दे अंदर आया वा दिया के घर दा दरवाजा खोलिया है अगे वेखिए मेरी बीबी पई रोंदी है आंदी दाया मेरी बच्ची नू किथे छड़ के आया है दाया दा मैं बच्ची नू जिंदा दरगोर कर दिता है मैं बच्ची नू दनस दिता है काहे ना तालियो दाया दा सोनिया जिस दिन मैं बच्ची नू जिंदा दरगोर कीता सी उस दिन तू लैके मेरी बीवी पत्थर दिल बन गई है ना मैनू बुलाए ते ना चुलाए आंदी आ दाया मेरी बेटी पंज साल मेरी गोद विच रही है मैं अपनी बेटी नो एक तकलीफ नहीं आन दिती ए दाया तू किड्डा जाबर बापे तू किड्डा जालम बापे अजय आया अजय जुलम कमाने शुरू कर दी देनी काहे ना तालियो दाहिया वाकिया माजरा सुना रिया नाले रो रिया है ते दाहिया रो गया ते ए सोनिया सानू ते बच्चियां ते मुकाम दा पता ही कोई नहीं सी ए ते तुसी आए हो तुसा दसिए ओए लोको बच्चियां नू जिंदा दरगोर ना करो
بچیاں تے رب دی رحمت بن کے آئیاں نے آندا سونیا اے تے تسی آئے ہو تساں دسیے اسی تے ماں تے باپ نو مکیاں دیاں منڈیاں دا نلام کر دینے ساں لیکن تسی آئے ہو تواڈا کرم ہویا اے سونیا تساں دسیے اوئے لوکو ماں نو مکے دی منڈی اندر نلام نہ کرو رب نے جنت ترشے مولاں تے سجائی ہے پر میں محمد نے کھچ کے ماں دے قدماں تھلے سجائی حضور تسی آئے ہو اے تے تہاڈا کرم ہویا ہے اے تے تساں دسیا ہے سونیا تہاڈے آن نہ بہاراں لگیاں تسی آئے ہو تے سانو ماں باپ دا پتا چلیا ہے تسی آئے ہو تے بچیاں دے مقام دا پتا چلیا ہے اج نبی دی یاد اندر رونا لیو قسم خدا دی کسے دا ایک وی آنسو نکلیا راگا نہیں جائے گا کوئی کسے دی یاد اندر کوئی کسے دی یاد اندر انہاں اتھروں دی میں کی گل کراں جڑے مصطفیٰ دی یاد اندر تے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام آخری گل پھر انشاءاللہ درود و سلام پڑھاں گے ایک واری آکھو سبحان اللہ اسی تے حضور نال بڑا پیار کرنے ہاں بڑی محبت کرنے ہاں ہر سال محفل میلاد مصطفیٰ ہر سال محفل میلاد مصطفیٰ کدے واسطے اسی گناہگار ہاں خطا کار ہاں مجرم ہاں سیاہ کار ہاں بددمال ہاں سونے دا ذکر سجانے ہاں لوگ آن گے آگے سرکار دا ذکر سنا گے محلے دار آن گے بستی والے آن گے اسی محفل سجاواں گے سرکار دا ذکر سنا گے پتہ نہیں اسی تے گناہگار ہاں پتہ نہیں کوئی محلے داراں وچوں ہوے کوئی ایک نیک بندہ ہوے تے او دے صدقے ساڈی گناہگاراں دی وی بخشش ہو جائے اے ہوئی مقصد ہے نا اتنا پیار اتنی محبت گلیاں سجا رہے ہیں لائٹنگ کرا رہے ہیں ساؤنڈ سسٹم لگا رہے ہیں کدے واسطے مدینے والا راضی ہو جائے حضور راضی ہو جان لیکن آخری گل کے سونا اپنے غلاماں نال کتنی کو محبت کرتا ہے اچھی آکھو حضور اپنے غلاماں نال کتنی محبت غلام تے کردے نے سونا کتنی محبت کردا ہے حضور کتنا پیار کردے نے صحابہ دا جمع غفیر میرے کریم نبی تشریف فرما تے حضور صحابہ نو فاس پہ کردے نے میرے کریم نبی نے فرمایا میرے صحابہ جی سونا فرمایا تواڈے تو بعد جڑے لوگ ہون گے او مینوں بڑے عزیز تے بڑے محبوب ہون گے صحابہ تو بعد حضور نے فرمایا صحابہ جڑے تواڈے تو بعد لوگ ہون گے او مینوں بڑے عزیز تے بڑے محبوب ہون گے صحابہ حیران پریشان حضور دی بارگاہ چوٹھے تے باہر نکلے تے جدوں باہر نکلے نا اچھم گوئیاں شروع ہو گئیاں ایک دوجہ نو آکھن لگ پے پریشانی تے پھر ہوندی ہے نا کہ اسی حضور دے قدمہ چے دنے بھی حضور دے قدمہ چے رات بھی حضور دے قدمہ چے دوپیر بھی شام بھی حضور دے قدمہ چے آج سرکار نے کیسا خطاب فرمایا کہ تواڈے تو بعد جڑے لوگ ہونگے او منو بڑے عزیز تے بڑے محبوب ہونگے سارے صحابہ ایک دوجہ نال گفتگو پہ کر دینے اچم گوئیاں شروع ہو گئیاں یارو آج نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے کیسا خطاب فرمایا ہے حضور نے فرمایا تو آٹے تو بعد جڑے لوگ ہون گے او منو بڑے عزیز تے بڑے محبوب ہون گے سارے صحابہ جمع ہو گئے حضور دی بارگاہ تشریف لے آئے عرض کیتی کملی والیا سونیا لجپالا مہربانا حضور اج تساں کیسا خطاب فرمایا ہے حضور تساں فرمایا تو آٹے تو بعد جڑے لوگ ہون گے او منو بڑے عزیز تے بڑے محبوب ہون گے یا رسول اللہ
حضور او کس طرح عزیز ہو گئے جنہ تواڈا زخری کردار نہیں ویکھیا جنہ تواڈیاں بلیل دیاں زلفاں نہیں ویکھیاں جنہ خامین دے کنڈل یاسین دا سیرا نہیں ویکھیا علم نشرا دا سینہ نہیں ویکھیا ید اللہ دے گورے گورے ہاتھ نہیں ویکھے والا مرکا دی جان نہیں ویکھی حضور تواڈی چال تے رفتار نہیں ویکھی حضور تساں فرمایا تواڈے تو بعد جڑے لوگ ہون گے او مینوں بڑے عزیز تے بڑے محبوب ہون گے یا رسول اللہ حضور او کس طرح عزیز ہو گئے میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے میرے صحابہ سن لو جی کملی والیا فرمایا تواڈے وچوں کسے کلمہ پڑھیا میریاں ولیل دیاں زلفاں ویکھ کے کسے کلمہ پڑھیا ودوہا دا چہرہ ویکھ کے کسے کلمہ پڑھیا لمن اشرا دا سینہ ویکھ کے کسے کلمہ پڑھیا ید اللہ دے گورے گورے ہتھ ویکھ کے کسے کلمہ پڑھیا میری چال تے رفتار ویکھ کے کسے کلمہ پڑھیا درختاں نوں ٹردیاں ویکھ کے کسے کلمہ پڑھیا پتھراں نوں کلمہ پڑھدیاں ویکھ کے اے میرے صحابہ جی آقا فرمایا صحابہ پھر انہاں نوں میں عزیز کیوں نہ آکھاں جنہاں مینوں ویکھیا وی نہیں ہونا بن ویکھیا نالے میرے کلمے پڑھن گے نالے اپنیاں جاناں میں محمد توں قربان کر دے انہاں نوں میں عزیز کیوں نہ آکھاں جنہاں مینوں ویکھیا وی نہیں ہونا بن ویکھیا نالے کلمے پڑھن گے نالے اپنیاں جاناں میں محمد تو قربان کرن گے شاعر نے بڑے کمال دی عکاسی کیتی ہے شاعر بول کے آندا ہے ہمیں ہی اپنا وہ کہتے ہیں محبت ہو تو اے شعر میں نہ رل کے پڑھ لو اگر تسی رل کے نہ پڑھیا جڑا بندہ نہ بولیا انہوں میں ہونے ہی کھڑا کرنا دیکھو نماز جنازہ دی اینڈ والی دعا ہونے ہی سننی تے پس تسا سارے جانا ہے تے سویرے ملے وچ جھنڈا لگ جانا لو جی ایو بندہ جے پھر دے ٹور دے بندے تے دال آ لیا ویکھو ایو بندہ جے جڑا مردے نوں وی دال لانوں باز نہیں آیا ہیں تے یا سبحان اللہ تے گزارا کر لو شیر تے گزارا کر لو جے نہیں پھر کوئی گل نہیں نماز جنازہ واسطے کوئی نہیں گل لینا کہ قاری صاحب کر لینے کنیاں کو سنن گے دعا سن لینا سبحان اللہ ہیں ہن ہاتھ چکو ماشاءاللہ نوجوان بزرگاں دی خیر ہے بزرگاں کو دعا او پچھلے شہید بھی چکو ماشاءاللہ ہن پڑھو ہمیں ہی اپنا اے تھوڑی جی حرکت دیو تھوڑا جی آپ بولو پتہ لگے کہ تسی سرکار دا ذکر سنن آئے ہو اے میں تواڈی آواز سننی ہے جی نہیں تو کوئی گال نہیں میں نے ترلہ منت پا کے تو دو بجے تک تقریر کر ہی لواں گا تو ہن تسی ذرا محبت کر لو او سرکار دا روزہ ہے اشارہ اشارہ کر کر کے ہمیں اپنا وہ کہہ دے بس تے زور لانا سی نہ تواڈی آواز سنی چکو ہاتھ ماشاءاللہ ہمیں ہی اپنا وہ کہتے ہیں میں صدقے جاواں چھوٹے چھوٹے بچیاں نے ہاتھ چکنے لیکن جڑے نوجوان نے نا اپنی جوانیاں نو سلامت رکھ کے آکھو ہمیں ہی اپنا وہ کہتے ہیں تسی بھی تھوڑا جیا اگے ہوو مدینے والے دا سہارا لے کے آکھو ہمیں ہی اپنا وہ کہتے ہیں ہمیں ہی اپنا وہ کہتے ہیں ہن تسی تھوڑا جیا سلو ہو جاؤ تسا بس ہاتھ چکنے نے بولنا نہیں پچھلیاں دی آواز سننی ہے ہمیں ہی اپنا ماشاءاللہ پڑھ دے نے اونج آواز تھوڑی اندر نہیں آنی ہن مکس ہو گیا کھو ہمیں ہی اپنا وہ کہتے ہیں ہمیں ہی اپنا وہ کہتے ہیں اشارہ کر کر کے آکھو سونیا اسی تیرے روزے تے آ تے نہیں سکدے لیکن تیرے روزے دی تصویر لگی ہے رو رو کے بیانیا ہمیں ہی اپنا وہ کہتے ہیں ہمیں ہی اپنا وہ کہتے ہیں وجدان ساؤنڈ والے ماشاءاللہ اللہ تعالی تہانوں سلامت رکھے تسی بھی چکو ہاتھ ہمیں ہی اپنا وہ کہتے ہیں محبت ہو ماشاءاللہ ماشاءاللہ ہمیں ہی اپنا وہ کہتے ہیں محبت ہو تو ہمیں ہی اپنا
चाहती हो तो वैसी हो, हमें रखते जिन्हों जिन्हों सरकार रख देने ओ ही आखेगा, हमें रखते अपने सीने पे हाथ ला के आखो, हमें रखते है नजरों में, हमें रखते है नजरों में, इनायत हो तो ऐसी हो, हमें रखते है नजरों में, हमें रखते है नजरों में, इनायत हो तो वैसी हो, हमें अपना वो कहते हैं, हमें अपना वो कहते हैं, मोहब्बत हो तो वैसी हो, मेरे आका नूं तकलीफां दिंदे ने, जेड़े मेरे आका नूं पत्थर मारदे रहणे, कसम खुदा दी कंबली वाले ने उन्हां वास्ते भी बददुआ नहीं कीती, मेरे ते तुहाडे आका ने उन्हां वास्ते भी हदायत दीआं दुआवां मंगियां ने। वो पत्थर मारने वालों को देते हैं दुआएं, कहीं लाओ मिसाल ऐसी, शराफत हो तो ऐसी हो, हमें अपना वो कहते हैं, मोहब्बत हो तो ऐसी हो, हमें रखते हैं नजरों में, हमें रखते हैं नजरों में, इनायत हो तो ऐसी। नारा तकबीर, हाथ चौक के सजा, हाथ चौक के नारा तकबीर, पूरा हाल गूंजना चाहिए, पता लगे नबी दे आशिक अज इस घर के अंदर बैठ के आमिना दा लाल दा जिक्र पे करते ने। नारा तकबीर, नारा रिसालत, सजा हाथ चौक के नारा रिसालत, नारा रिसालत, आखिरी बार तसीने दा जोर ला के नारा रिसालत, या रसूल अल्लाह, नारा हैदरी अली, मुस्तफा जाने रहमत पहला को सलाम, शमाए बज में हिदायत बेला को सलाम, शमाए बज में हिदायत बेला को सलाम, जी सोहानी गड़ी चमकत है जे सोहानी कड़ी चमकाते बाका चांद, दिल अफरोज़ साथ बेला को सलाम, मुस्तफा जाने रहमत पहला को सलाम, हम यहाँ से पढ़े वो मदीने सोने, हम यहाँ से पढ़े वो मदीने सोने, मुस्तफा की समात पेला को सलाम, मुस्तफा जाने रहमत पेला को सलाम, शमाए बज़्मे हिदायत पेला को आले रसूल, ये सलामे आज गाना हो कबूल। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, तमाम हजरात बैठ जाएं और एक दफा अलहम्द शरीफ पढ़ें, तीन दफा कुल शरीफ पढ़ें, वलाखर दुरूद शरीफ पढ़ के।
بسم اللہ الرحمن الرحیم. آمین. اللہم صلی علی سیدنا و مولانا محمد صلی اللہ علیہ وسلم موالو. رب اغفر لی ولوالدی ولمن دخل بیتی مومنا وللمومنین والمومنات. یا میرے مالک و مولا اس محفل پاک دے اندر جتنا بھی تیرا اور تیرے حبیب علیہ الصلوۃ والسلام دا ذکر پاک کیتا گیا ہے، اللہ تینو اپنے کریم مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دا واسطہ اللہ کموں پیش اک لکھ تے 24,000 پیغمبر میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام تو پہلے جڑے تشریف لے آئے نے، اللہ حضور علیہ الصلوۃ والسلام دی آل دا واسطہ، نبی پاک دے صحابہ کرام دا واسطہ، میرے مالک و مولا حضور علیہ الصلوۃ والسلام دی امت دے اندر جن وی اولیاء کرام نے، اللہ انہاں اولیاء کرام دا واسطہ، اللہ اس محفل پاک نو شروع تو لے کے آخر تک اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما، میرے مالک و مولا اس محفل پاک دی برکت دے نال اللہ اس گھر دے اندر اپنی رحمتاں دا نزول فرما، اللہ اس گھر دے آن والیاں مصیبتاں تے بیماریاں پریشانیاں دور فرما، میرے مالک و مولا اس محفل پاک دا خصوص بالخصوص اللہ ثواب، اللہ خصوص بالخصوص قاری عابد حسین قادری صاحب دے دادا دادی نانا نانی اور جتنے عزیز و اقارب اللہ انہاں دے خاندان وچوں اج تک اس دنیا تو ٹر گئے نے، اللہ انہاں دی روح نو وصال کرنے، اللہ اپنی بارگاہ دے اندر ثواب، میرے مالک و مولا اپنی بارگاہ دے اندر قبول فرما، میرے مالک و مولا اس گھر دے اندر اگر کوئی نہ دیکھان دان دے اندر کوئی بیمار ہے تے اللہ انہوں سے تے کاملا یاد لایا تا فرما، میرے مالک و مولا خصوص بالخصوص اللہ قبلہ کاری عابد حسین قادری صاحب دا بھائی جڑا بیمار ہے، اللہ تینو اپنے محبوب دا واسطہ، اللہ محبوب دیاں پیاریاں پیاریاں زلفاں دا واسطہ، میرے مالک و مولا کریم آقا علیہ الصلوۃ والسلام دی پیاری آل دا واسطہ، حسن تے حسین دا واسطہ، میرے مالک و مولا کاری عابد صاحب دے بھائی نو سے تے کاملا یاد لایا تا فرما، میرے مالک و مولا اینا دے خاندان دے اندر اللہ جننے بھی بیمار نے اللہ سب نو سے تے کاملا یاد لایا تا فرما، میرے مالک و مولا اس مجمع دے اندر کئی دکھی بیٹھے ہونگے، اللہ دکھیاں دے دکھ دور فرما، میرے مالک و مولا بیماراں نو سے تے کاملا یاد لایا تا فرما، اللہ پریشان آل جڑے بیٹھے نے اللہ انہاں دیاں پریشانیاں نو دور فرما، اللہ جڑے قرضدار نے اللہ اپنے غیب دیاں خزانیاں وچوں انہاں دی مدد فرما، میرے مالک و مولا اس مجمع دے اندر اگر کوئی بے اولاد بیٹھے اللہ انہوں نے ایک اولاد تا فرما، میرے مالک و مولا بے اولاد انہوں نے ایک اولاد تا فرما، اللہ اس محفل پاک دے اندر جنیاں وی نعت خانہ نے نعت میرے مصطفیٰ دیاں پڑیاں نے، قبلہ علامہ صاحب نے مصطفیٰ کریم دا ذکر کیتا ہے، اللہ اس ذکر و اذکار نو جتنے وی حضور تے یا اللہ تیرے تے تیرے حبیب دی شان وچ وکرے بولے گئے نے اللہ قبول فرمائی، میرے مالک و مولا تینو کربلا دے شہیداں دا واسطہ اللہ ساڈیاں دعاواں قبول فرمائی، میرے مالک و مولا کربلا دی سرزمین تے ننے علی اصغر دے لاش دا واسطے اللہ، علی اکبر دی لٹی جوانی دا واسطے اللہ، حضرت عباس علمدار دے کٹے ہوئے بازواں دا واسطے، میرے مالک و مولا کربلا دی سرزمین تے حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ نے جڑا نیزے تے چڑھ کے اللہ قرآن دیاں آیتاں پڑھیاں، قرآن دیاں اوناں آیتاں دا واسطے، میرے مالک و مولا ساڈیاں دعاواں نو قبول فرما لئی، میرے مالک و مولا خصوص بالخصوص قاری عابد حسین قادری صاحب جنہاں جنہاں دعاواں واسطے کہہ گئے نے
اللہ تو تے جاننا ہے جانن والا ہے میرے مالک مولا جڑیاں جڑیاں دعاواں کہہ کے گئے نے اللہ قبول فرما لیں میرے مالک مولا ساڈے اج اس محفل پاک دے اندر وجدان ساؤنڈ والیاں نے بڑا سونا ساؤنڈ سسٹم چلایا ہے میرے مالک مولا انہاں دے کاروبار دے اندر دن دگنی رات چگنی ترقی کامیابی اور کمرانی عطا فرمائی اللہ بڑی محبت دے عقیدے دے نال تشریف لے آئے نے اللہ انہاں دیاں محبتیں اپنی بارگاہ دے اندر قبول فرمائی میرے مالک و مولا تو دراز تو جتنے بھی دوست اس محفل پاک دے اندر آئے نے اللہ سب دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائی میرے مالک و مولا جڑیاں دعاواں منگ لیاں نے اللہ جو منگن دا ٹوٹا پھٹا سلیقہ آوندا سی اللہ تیری بارگاہ چ عرضاں کر دتیاں نے میرے مالک و مولا منگن دا طریقہ کوئی نہیں منگن دا سلیقہ کوئی نہیں اللہ گناہگاراں سیاہکاراں بدکاراں پر میرے مالک و مولا ہے تے تیرے محبوب دی امتیاں اللہ اپنے محبوب دا امتی سمجھ کے اللہ خطاواں نوں معاف کری میرے مالک و مولا اپنے محبوب دا امتی سمجھ کے اللہ تینوں اپنے سونے محبوب دے واسطے دے کے منگدے پئے ہیں اللہ ساڈیاں جھولیاں خالی نہ رکھی اللہ اس محفل پاک دے اندر جنے وی آئے نے دور دراز تو اللہ سب دیاں جھولیاں اپنے کرم تے فضل نال بھر دیوی کلت کی لتی انت وسیلتی انت وسیلتی ادرکنی یا رسول اللہ وصل اللہ تعالی علی خیر خلقی محمد والا آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.